نال پیار کرنے. تینوں کسی مولوی مسئلہ نہیں دسیا کہ الظلم ظلمات یوم القیامہ. فرمایا جیڑا بندہ دنیا تے ظلم کرتا رہا ہوئے گا کل قیامت والے دن اندھیریاں دی اندر گٹو ڈٹا ٹوپ اندھیریاں دی دلدل دی اندر ہوئے گا. اللہ واسطے حیا کرنا سکھو. دنیا داراں دے اگے ٹوپیاں ڈگ دیاں نے تے جڑے مدرسے دے طالب علم, مدرسے دے منتظم, مدرسے دے قاری صاحب, مسجد دے امام صاحب, ہر ویلے رب دے دین دا, جہاد دا, اسلام دا کم کرنے والے اے دے نال سدھے منہ نوں سلام لین لئی بھی تیار نہیں. او دا نور تے او دی رضا ملدی, او دا نور تے او دی رضا ملدی, او دی رحمت جے بے پناہ ملدی, او دا نور تے او دی رضا ملدی, او دی رحمت جے بے پناہ ملدی. کیا لذتاں نے او دے مسکران دیا, واہ واہ شانہ نے رب دے قرآن دیاں. بن ویکھیاں سجدے کر دے رہ, بن ویکھیاں تن من دھن مال سارا کچھ لٹان دے رہ, بن ویکھیاں تیری رضا لئی پتر مدرسیاں دے حوالے کر دیتے. لوگ دنیا کر دے سن, یا اللہ تیرے پیار سے سب کچھ لٹایا ہے تے جے ساڈا رب ہے تے اسی ویکھنا چاہنے ہاں. آئے ہائے ہائے ہائے. مسلم دے لفظ سنیو, فرمایا فَيَتَجَلَّى لَهُمْ يَضْحَكْ, مسکراندیاں رب اپنے بندیاں دے سامنے ظاہر ہو جائے گا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعی بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير. وكان النبي صلى الله عليه وسلم يقول اللهم اجعل في قلبي نورا وفي بصري نورا وفي سمعي نورا وعن يميني نورا وعن يساري نورا وفوقي نورا وتحتي نورا وأمامي نورا وخلفي نورا واجعل لي نورا. احباب ذی وقار, اللہ تبارک و تعالی دی پاک کتاب قرآن پاک اندر ایک سورت ہے, اس کا نام ہے سورۃ النور. بیٹے آواز ذرا سادہ کر, بیس بوس بند کر, آواز ہلکی کر, ڈز نہ ہوئے. قرآن پاک دے غالباً 18ویں پارے اندر ایک سورت ہے, اس سورت کا نام ہے سورۃ النور. اور سورۃ النور دے اندر شاید کہ 38 نمبر آئے تھے آیت النور. بڑے لوگاں دا شوق ہوندا ہے کہ اسی اس آیت دا ترجمہ سمجھیے اور دی مختصر تفسیر سمجھیے. اللہ نور السماوات والارض, کہ اللہ تبارک و تعالی زمین و آسمان دا نور ہے. ما معنی هذه القطع, جڑا آیت دا پہلا ٹکڑا ہے کہ اللہ زمین و آسمان دا نور ہے, ایدا کی معنی ہے؟ ایدا معنی ہے کہ اللہ نور السماوات والارض, یا اللہ منور السماوات والارض, یا اللہ ذو نور. ایدا معنی ہے کہ کائنات دے اندر حسی ظاہری جڑا نور تو انو نظر آ رہا ہے نا, سورج, چند, ستارے, چراغ, جگنو, اگ, دیے, یعنی جڑے حسی اور ظاہری جننے نور تے
روشنیاں تانوں نظر آ رہی نے انہاں ساریاں روشنیاں نو تے نور نو پیدا کرنے والا اللہ تعالی ہے. اس کائنات دے اندر جتنی رونق ہے یہ اللہ تبارک و تعالی دے پیدا کردہ نور دی وجہ تو ہے. پھر دا مانا ہے باطنی تے مانوی نور انہوں بھی اللہ تعالیٰ ہی پیدا کرنے والا ہے. جویں نور اسلام ہے, نور ایمان ہے, نور ہدایت ہے, یا کئی حصی مانوی نور ہوندے نے جویں اکھاں دا نور بنائی ہے, گلے دا یا زبان دا نور اے بولنا ہے, یا کناں دا نور سننا ہے. ہر صلاحیت ہر عضو دے پیچھے جڑی ایک توانائی ہے, جوہر ہے, اس نو بھی نور کیا جاندہ ہے. تو اللہ نور السماوات والارض دا معنی ہے کہ دنیا دے اندر آسمان و زمین جو بھی تسی جگمگ دیکھ رہے ہو, روشنی دیکھ رہے ہو, اس روشنی نو پیدا کرنے والی ذات صرف اللہ تعالیٰ دی. اگلی جڑی آیت دا ٹکڑا ہے نا, ذرا توجہ میرے رکھیو. او دے اندر جڑے تسی مومن مرد اور مومن خواتین تشریف فرماؤ نا, تواڈے دل دے اندر جڑا نور ایمان ہے, نماز دا جذبہ ہے, قرآن دا جذبہ ہے, مدرسیاں دی محبت ہے, کوئی عالم تواڈے علاقے چ جمعہ پڑھانا ہے, تانوں بڑا چاہ چڑھدا ہے جی او دے پیچھے جمعہ پڑھنا ہے, حج عمرے دا بڑا شوق ہے. اے جڑا تواڈے دل دے اندر ایک نور ایمان ہے نا, انہوں اللہ تبارک و تعالیٰ نے اس نور ہدایت نو, نور ایمان نو اس 38 نمبر آیت اندر مثال دے کے بیان فرمایا. فرمایا مثل نورہ کمشکات فیہا مصباح, المصباح فی زجاجہ, الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. اللہ تبارک و تعالیٰ فرماندے نے جڑا مومن دے سینے اندر ایمان والا, نیکی دے جذبے والا دل دھڑکدا ہے نا, او دی مثال بالکل اس طرح ہی ہے جویں کسے آڑے دے اندر چراغ پیا ہوئے. آڑا سمجھ دیو نا, تاق. ہن تے لوگ حاجی صاحب چھڈ گئے نے, پرانے دور اندر نا دیوار دے اندر تھوڑی جی کھدائی کر کے اوتھے دیوا وغیرہ رکھ دیندے سن, جنوں اسی پنجابی چ آڑا کہنے ہیں. فرمایا مومن دے دل دی مثال اس طرح ہی ہے جویں کسے آڑے دے اندر, تاغ دے اندر چراغ پیا ہوئے, اور او جڑا چراغ ہے نا او شیشے دی قندیل اور فانوس اندر پیا ہوئے, اور اس چراغ دے اندر پھر جڑا تیل استعمال ہوئے نا او زیتون دے اس درخت دا ہوئے جیڑا نہ مشرقی ہے تے جیڑا نہ مغربی ہے. اچھا ایدا کی مطلب ہے کہ ایسے درخت دا تیل ہوئے جیڑا نہ مشرقی ہے نہ مغربی ہے. ایدا مطلب ہے کہ او جیڑا درخت دا تیل ہے نا اس چراغ دی اندر, او بالکل درختاں دے درمیان چا, اس طرح نہیں کہ جدوں سورج چڑھدا ہے تے اوتھے لو پیندی ہے, یا سورج ڈوبدا ہے تے اودوں لو پیندی ہے, نہیں, او بالکل درمیان چ ہر ویلے روشن دی سورج دی روشنی اور تمازت دے سامنے رہندا ہے. تے جنوں ہر ویلے سورج دی روشنی پیندی رہے, اس زیتون دے درخت دا پھل بھی اچھا ہوندا ہے تے اچھی بولو دا تیل بھی. تو فرمایا اللہ تبارک و تعالی اپنے اس نور دے نال جدی چاہندے نے رہنمائی فرماندے نے, نور علی نور. تو فرمایا اصل دے اندر انسان دے دل اندر جڑا نور فطرت ہے نا, یہ بھی نور ہے. پھر جدوں انہوں وحی دی روشنی ملدی ہے نا, یہ بھی نور ہے. پھر جدو بندہ نیکی دے جذبے دے نور نال اگے وددا ہے نا, پھر ہر شے مومن دا دل نورو نور ہو جاندا ہے. اور اللہ تبارک و تعالی اپنے مومن اور موحد بندے دی زندگی دے سارے اندھیرے ختم کر کے او دی زندگی دے ہر پاسے نورو نور فرما دیندے نے. تو اس نور آیت نور دے اندر اللہ تبارک و تعالی نے میرے تہاڈے دل دے اندر جڑا نور ایمان ہے, نور ہدایت ہے, نور فطرت ہے, پھر وہ جمعہ پڑھ کے درس سن کے او دے اندر اضافہ ہوندا ہے. اللہ پاک نے او دا تذکرہ فرمایا ہے. لو جی میں دعا کرنا, ذرا محبت نہ آمین کہنا. الہ العالمین ساڈے دل دے اندر مزید نور پیدا فرما کے اللہ پاک ساڈے دل نو ہر قسم دی تاریکی تو پاک فرما دے. احباب زی وقار, اج دے بیٹے آواز سادہ کر تے ہلکی کر. اج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں تانوں دسنا ہے کہ نور کی ہے, نور کیا ہے, نور کہاں ہے, نور کیسے ملتا ہے,
نور کب ملتا ہے؟ نور کن کو ملتا ہے؟ نور ہے کیا؟ اور انشاءاللہ الرحمن جڑی نور دی ایک قسم ہے نا، نور ہدایت اور نور ایمان، انشاءاللہ میں او دا تذکرہ کرنا ہے۔ سب تو پہلے موٹی گل قرآن پاک دی آیت سمجھ لو، اللہ تعالیٰ فرماندے نے افمن شرح اللہ صدرہ للاسلام فہو علی نور من ربی۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن شریف اندر بیان فرمایا کہ جس بندے دا اسلام دے بارے، دین دے بارے بڑا شرح صدر آنا، بڑا مطمئن ہے کہ اس زمین تے سب نالوں سچا دین دین اسلام ہے، اسلام ورگا دین کوئی نہیں، ایہو جہا سچا مذہب کوئی نہیں، ایہو جہا سچا اللہ دی زمین تے دین کوئی نہیں، سب نالوں زیادہ سچا دین دین اسلام ہے۔ فرمایا جس بندے دے دل اندر اسلام دی جنی محبت ہے، اسلام نے جو وعدے کیتے نے، اسلام نے جو وعیداں سنائیاں نے، اسلام نے جڑیاں پیشین گوئیاں کیتیاں نے، فرمایا اسلام دی صداقت تے جس بندے دا سینہ جس قدر زیادہ مطمئن ہے، ایسا بندہ اللہ دی طرفوں اس قدر زیادہ نور والی زندگی بسر کر رہا ہے۔ یعنی اسلام تے مطمئن ہونا۔ دیکھو نا ساڈیاں یونیورسٹیاں اندر، کالجاں اندر الہاد آ گیا ہے، لوگاں دا قرآن تو یقین اٹھ رہا ہے، وہ ایتاں دا تقابل سائنس دے نال کردے پھردے نے، تے جس بندے نو دین اسلام تے شرح صدر ہی نہیں نا، وہ نیرے چ لگا پھردا ہے۔ بیٹا توجہ رکھنا، اگر کوئی کالجز اور یونیورسٹیز دے احباب بھی خطبے تو سنن، اے الہاد جڑا ہے نا، اے نیرا ہے، اللہ اور اس دے رسول دیاں باتاں نور نے، ویسے بھی اس بندے دے پلے کوئی ایمان نہیں رہندا جڑا قرآن دیاں ایتاں تے نبی دیاں حدیثاں اینا کافر سائنسداناں دیاں تحقیقاں تے چیک کردا پھردا ہے۔ اور فرمایا وَمَن لَّمْ يَجْعَلِ اللَّهُ لَهُ نُورًا فَمَا لَهُ مِن نُور۔ اللہ تعالیٰ فرماندے نے کہ جس بندے دے غفلت دی وجہ تو، توجہ رکھنا، جس بندے دی غفلت دی وجہ تو، جس بندے دے شکوک و شبہات دی وجہ تو، جس بندے دیاں بغاوتاں تے نافرمانیاں دی وجہ تو، جس بندے دا نور والا دیوا اللہ بجھا دے، اللہ قرآن اندر فرماندے نے او دا دیوا کوئی روشن کر سکدا؟ بندے دی غفلت دی وجہ تو نور والا دیوا بجھ جاندا ہے، بندے دی نافرمانی بغاوت دی وجہ تو نور والا دیوا بجھ جاندا ہے۔ اور فرمایا جیدا نور والا چراغ اللہ بجھا دے انہوں کوئی روشن نہیں کر سکدا۔ تو میرے پیارے بھائیو، اللہ تبارک و تعالی نے جڑا سانو سب نالوں قیمتی خزانہ عطا فرمایا نا، اے نور ایمان ہے، اے نور اسلام ہے، اے نور وحی ہے، اے نور ہدایت ہے۔ ویسے تے نبی علیہ الصلوۃ والسلام ہی ساڈے واسطے نور ہدایت نے، اور پھر اللہ تبارک و تعالیٰ نے ساڈے واسطے قرآن پاک نو بھی نور فرمایا ہے، بلکہ قرآن پاک دی آیت ارشاد باری تعالیٰ اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور والذین کفروا اولیاؤهم الطاغوت یخرجونهم من النور الى الظلمات اولئک اصحاب النار هم فیہا خالدون۔ کہ فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم، قرآن دا پڑھنا بھی بیسے رحمت ہے، خطبے اندر قرآن دا سننا بھی بیسے رحمت ہے۔ پورے قرآن اندر اللہ پاک نے جتھے نور دیاں گلاں کیتیاں نے، انہاں ایتاں دے نال میں اج دے خطبے نو نورو نور کرنا چاہنا۔ فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ اللہ پاک نے قرآن پاک نو نور فرمایا ہے۔ قرآن شرک دیاں نیریاں جو کڈدا ہے، قرآن بدعت دیاں نیریاں جو کڈدا ہے، قرآن ظلم دیاں نیریاں جو کڈدا ہے، قرآن بد اخلاقیاں دے نیریاں جو کڈدا ہے۔ فرمایا کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد۔
ویسے تے بسم اللہ دی بے تو لے کے والناس دی سین تک سارا قرآن ہی نورو نور ہے، پر سمندری دے بازیو کھبیوں سجیوں آنے والو تنہ چیزاں نو نبی پاک نے بالخصوص نور آکھیا ہے۔ جدن دل کرے نا میں اداسی دا نیرا ختم کرنا ہے، توجہ رکھنا، جدن دل کرے نا میں بیماری دا نیرا ختم کرنا ہے، جدن دل کرے نا ڈپریشن دا نیرا ختم کرنا ہے، جدن دل کرے نا میں بد اخلاقی دا نیرا ختم کرنا ہے۔ کسے دربار مزار تے جان دی لوڑ نہیں، کسے چھلے کڑے تاکے تے بابے دی لوڑ نہیں۔ جدن زندگی دے نیرے قرآن پاک دے نال ختم کرن نو دل کرے، پھر تنہ چیزاں دا ذرا بہت زیادہ خیال رکھنا ہے۔ سنیے میں ایک صحیح مسلم دی روایت پڑھ کے سنانا، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول سیدنا جبریل علیہ السلام تشریف فرمانے تے حضرت جبریل علیہ السلام بیٹھے، انج آسمان تے تھوڑا جہا کھڑکا دڑکا ہویا ہے، فرفع بصرہ الی السماء راسہ الی السماء، حضرت جبریل علیہ السلام نے انج اپنا سر مبارک جڑا آسمان وال اٹھایا ہے تے نبی علیہ السلام نو کہن لگے، اللہ دے نبی اج اللہ پاک نے آسمان دا ایسا دروازہ کھولیا ہے جڑا دروازہ اج تو پہلے کدی نہیں کھلیا، اور اج اللہ پاک نے تواڈے کول ایک ایسا فرشتہ نازل کر دیتا ہے لم ینزل قطو، اج تو پہلے کدی وہ زمین تے نہیں آیا۔ سمندری دے باسیو جبریل بھی بیٹھے نے، ابو بکر صدیق تے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بھی بیٹھے نے۔ ٹھا کر کے وہ فرشتہ نبی علیہ السلام دی مجلس دے اندر آ گیا ہے، آندا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی علیہ السلام نے دے سلام دا جواب دے دیتا ہے تے آ کے فرشتہ پتہ کی کہندا ہے، ابشر بنورین، ابشر بنورین، سونےو خوش ہو جاؤ، اللہ نے تانوں تے تہاڈی امت نو دو نور عطا کر دیتے نے۔ اے نور باب آدم تو لے کے تے حضرت عیسیٰ تک اللہ پاک نے کسے نو بھی عطا نہیں کیتے۔ ان جڑے نور اللہ نے دیتے نے اے دے ایک ایک حرف دے اندر چانن ہی چانن ہے۔ جڑا بندہ ہے دو دیوے بال کے رکھے گا، اے دو نور جڑے نے اپنی زندگی اندر جلا کے رکھے گا، اللہ پاک دی زندگی دے سارے اندھیرے انہاں دو نوراں دی وجہ تو ختم فرما دین گے۔ ویکھ لو دروازہ بھی اسپیشل کھل، اچھا اجے بھی نہیں تانوں سمجھ آ رہی، دروازہ بھی اسپیشل کھلیا ہے، فرشتہ بھی او آیا جڑا کدی زمین تے نہیں آیا، شے بھی او ملی ہے، اچھی بولو، باب آدم تو لے کے عیسیٰ تک کسے نبی نو لبی اجے بھی اہمیت سمجھ نہیں آئی تے چھلیاں کڑیاں تاکیاں چ لگے پھر دیو، اجے بھی شرک چ لگے پھر دیو۔ فرمایا سب نالوں پہلا نور پتا کیڑا ہے، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بیماریاں دے نیرے مکانے جے تے بیٹھے بستر دے سورہ فاتحہ پڑھیا کرو، جے آوارگیاں دے نیرے مکانے جو صرف امام دے پیچھے نہیں، صرف نماز اندر نہیں، جنازی اندر نہیں، چلدا پھردا بیندا اٹھدا بھی سورہ فاتحہ پڑھیا کر۔ تینوں نہیں پتا سورہ فاتحہ چراغ ہے، تینوں نہیں پتا سورہ فاتحہ نور ہے، تینوں نہیں پتا سورہ فاشیہ روشنی ہے، تینوں نہیں پتا جس زبان دا ورد سورۃ الفاتحہ بن جائے اس جسم دے اندر کوئی لا علاج بیماری نہیں ٹھہر سکتی۔ تینوں نہیں پتا میرے پیغمبر نے تے میرے پیغمبر دے صحابہ نے درجنوں بیماراں نو بیماری دے نیرے چوں کڈیا صرف سورہ فاتحہ دی وجہ تے نہ وجہ تو۔ میرے بیٹا ساڈا یقین اٹھ گیا ہے، میرے بیٹا ساڈا اعتماد اٹھ گیا ہے۔ میں خواتین دی خدمت اندر بھی گزارش کراں گا، اگر زندگی دے اندھیرے ختم کرنے نے تے نماز اندر ٹھہر ٹھہر کے سورہ فاتحہ پڑھیا کرو، سنتا اندر ٹھہر ٹھہر کے سورہ فاتحہ پڑھیا کرو۔ تے کدی کدی حاجی صاحب دکان تے بیٹھے بھی سورہ فاتحہ پڑھو، بستر تے لیٹے بھی سورہ فاتحہ پڑھو۔ جیڑا بندہ سورہ فاتحہ پڑھدا ہے نا، اللہ انہوں شرک دے اندھیریاں چوں کڈ لیندا ہے، اللہ پاک انہوں بیماریاں دے اندھیریاں چوں کڈ لیندا ہے۔ لو میں دعا کرنا ذرا محبت نہ آمین کہنا، اللہ سونیا سانو سورۃ الفاتحہ نہ سچی محبت کرن دی توفیق عطا فرما۔
سورۃ الفاتحہ زندگی دا نور ہے تے مومن دی زندگی دا چراغ ہے. فرمایا ایک تے اللہ پاک نے سورۃ الفاتحہ عطا فرمائی ہے تے ذرا دوسرے نور تے غور فرمانا. فرمایا دوسرا نور ہے وے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا انت مولانا انت مولانا فانصرنا. اسرائیلی ظالم ذرا سامنے رکھے آجے, اے یہودی گماشتے ذرا سامنے رکھے آجے, جدوں میں آخری ٹکڑا پڑھا پھر اس جذبے نہ آمین کیا آجے ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا انت مولانا فانصرنا على القوم الكافرين. یا اللہ جے حکمران بے حس ہو گئے نے, حکمران جے غیرت جرت انہاں دی جواب دے گئی ہے, یا اللہ جے دنیا دا سارا کفر اکٹھا ہو گیا ہے غزے دے خلاف, اللہ ساڈیاں غفلتاں معاف فرما دے, اللہ درگزریاں کر دے. جے حکمران بھی منافق بن جان, یہودیاں نہ مل جان, تے انت مولانا پھر بھی مدداں تو ہی کرنا ہے. انت مولانا انہاں معصوم بچیاں دا مشکل کشاتے حاجت رواتے مولا تو ہی ہے. فانصرنا علی القوم الکافرین. اچھا پتہ نہیں میں مڑ سمندری آواں نہ آواں, ایک توجہ دینا بیٹا, اے جڑی ہے نا سورۃ البقرہ دیاں آخری دو ایتاں بیٹے اے اپنی زندگی دا ورد بنا لے. کوئی تیری ایک رات ایسی نہ گزرے تو بستر تے لیٹ لگا ہے دو ایتاں پڑھ کے نہ لیٹے, رب تیریاں سب ضرورتاں پوریاں کر دے گا. تے ادھر ویکھ, جے تو کتے نفلاں دی اندر سنتاں دی اندر بیٹھیا اٹھیا لیٹا سفر کردا کثرت دے نال چیزاں پڑھدا رہے نا, اللہ میرے تے او پار نہ پائی جڑا پار میں نہیں چک سکدا, اللہ تیاں دا پار نہ پائی, اللہ فقر دا پار نہ پائی, اللہ بیماری دا پار نہ پائی. اللہ میں قابل تے ایسے ہی ہاں کہ میرے تے پار پوے, جو میرے کالے کرتوت نے تے جو میریاں غفلتاں نے نا ہے میں ایسے قابل ہاں کہ مینوں پار تھلے دھب دتا جائے. لیکن ربا واف عنا درگزری کر دے, وعدے کاٹے ہو گئے نے معاف کر دے, تو مولا ہے. فانصرنا علی القوم الکافرین. اے بھی نور جے تے سورۃ الفاتحہ بھی نور جے. اور بیٹا کسے چھلے دی لوڑ نہیں, کڑے دی لوڑ نہیں, تاکے دی لوڑ نہیں. اگر میرے مجمع دے اندر کوئی بے اولاد آیا ہے, سورۃ البقرہ دیاں آخری دو ایتاں پڑھے. اگر کوئی بے روزگار آیا ہے, سورۃ البقرہ دیاں آخری دو ایتاں. اور بیٹا نور ہے نور ہے نور ہے, قرآن تے سارا ہی نور ہے, لیکن بالخصوص ان ایتاں نو بھی نور قرار دیتا گیا ہے. فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. دوسرا تیسرا جڑا نور نبی علیہ الصلوۃ والسلام نے اچھا حدیثاں سنیا جے, امام البانی رحمہ اللہ اور دیگر محدثین نے نہ روایتاں نو حسن آکھیا ہے. جیڑا بندہ جمعے والے دن سورت کاف پڑھدا ہے, اگلے جمعے تک اللہ پاک او دے لئی نورو نور ہی کر دیندے نے. رانا صاحب مینوں اج ایک شیخ الحدیث صاحب دا ٹیلی فون آیا تے مینوں گلاں گلاں وچ کہہ رہے سن, شیخ جدن اللہ نہ کرے سورہ کاف رہ جائے پورا ہفتہ انجی لگدا ہے جویں زندگی نیرے اندر گزرن ڈئی ہے.
یار تانوں اللہ دا واسطہ دے کے کہنا تسی جنے غزہ دے سکے سودرے ہو نا اے سارا کچھ نظر آ گیا ہے اسی تے صرف احتجاج ہی کرتے رہ گئے اسی تے اظہار حق جہتی ہی کرتے رہ گئے اسی تے اپنیاں سیاستاں ہی چمکاندے رہ گئے تے انہاں نے غزے نوں اڑا کے رکھ دیتا ہے چلو جو اسی مظلوماں نہیں کرنا او تے کردے ہی پھرنے ہاں لیکن کم از کم اللہ دا واسطہ دے کے کہنا سورہ فاتحہ دا ترجمہ تے دہراؤ سورہ بقرہ دی آخری آیتاں دا ترجمہ تے دہراؤ اللہ دے بندیو سورہ کہف نور دے ترجمے تے غور کرو اگر قرآن پاک دے 30 پاریاں دا ترجمہ تینوں یاد نہیں نا تے کم از کم سورۃ الکہف دیاں پہلیاں 10 آیتاں دے اندر اتنا نور ہے کہ نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ سورہ کاف دیاں پہلیاں 10 آیتاں یاد کردا ہے سمجھدا ہے توجہ کرنا اللہ پاک کو دی زندگی فتنیاں تو پاک کر دیندے نے حتیٰ کہ او دی زندگی اندر دجال والا فتنہ بھی آیا تے اللہ انہاں آیتاں دی طاقت دے نال انہوں اس فتنے تو بھی محفوظ فرما لین گے سورۃ الکہف نو اللہ پاک نے نور بنایا انشاءاللہ ترجمہ پڑھو گے انشاءاللہ یار قرآن دے طالب علم بنو جامعہ کریمیہ دا ہی پیغام ہے اللہ دے بندیو ایک ایک آیت کر کے سورہ کہف دا ترجمہ پڑھو اوکھے سوکھے ہو کے ہر جمعے کوشش کر کے سورہ کہف پڑھو بلکہ میں تے ایک حدیث پڑھی ہے میں تانوں بھی سنانی ہے امام البانی رحمہ اللہ نے انہوں بھی حسن قرار دیتا ہے رسول پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہے جیڑا بندہ سورۃ الکہف پڑھدا ہے فرمایا او دے جگہ تو جتھے انہیں سورہ کہف پڑھی ہے او دے تو لے کے بیت اللہ تک اللہ پاک او دے لئی نور و نور فرما دیندے نے کئی لوگ آندے نے شیخ صاحب حج کرنا چاہنا ہے دا طریقہ کی ہے عمرہ کرنا چاہنا ہے دا طریقہ کی ہے توجہ کریں آج جمعے دی نیت دے نال اس حدیث نو سامنے رکھ کے سورہ کہف ہر جمعے پڑھدا رہیا کر انشاءاللہ اونی دیر تک تینوں موت نہیں آئے گی جنی دیر تک اللہ تینوں بیت اللہ دا حج نہیں کرائے گا سورۃ الفاتحہ نور ہے اچھی بولو سورہ فاتحہ اچھا ایسا پہ انہوں نے ٹھہر ٹھہر کے پڑھنا نفلان دے اندر ادھر ویکھو کوئی طریقہ نہیں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد نا بیٹے نا نور دا کی حال پیا کرنا ہے رک رک کے پڑھنا ہے سورہ بقرہ دی آخری دو آیتاں نو رک رک کے پڑھنا ہے سورہ کاف دی ایک آیت نو رک رک کے پڑھنا ہے حضرات اسی وقار جڑی میں گل دسنی چاہنا اللہ پاک نے قرآن نو نور رکھیا ہے فاتحہ نور جے آیتاں 2 نور جے سورہ کاف نور جے آئیے ذرا تھوڑا جا اگے بڑھیے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون اب ماشاءاللہ جمعے اندر بیٹھے ہو اے جڑا وضو کیتا جے نبی پاک نے فرمایا وضو دے قطرے بھی نور نے اب باوضو حضرت صاحب اپنے آپ نو حقیر نہ سمجھیا کرو جی رب نے باوضو بنا دیتا ہے دے سمجھ لے اللہ نے نور و نور کر دیتا ہے فرمایا میری امت کل قیامت والے دن آئے گی وضو دے پانی دی وجہ تو نہ دے چہرے بھی چمک رہے ہون گے اچھی بولو نہ دے بازو بھی تے فرمایا انہاں دے پیر بھی چمک رہے ہون گے شکر کر جی اللہ پاک نے تینوں باوضو بنا دیتا ہے نبی علیہ السلام نے وضو نو بھی نور قرار دیتا ہے بلکہ ایک حدیث یاد آئی نبی پاک نے فرمایا الصلاۃ نور نماز بھی نور ہے جدی نماز اچھی ہو جائے اللہ دی زندگی دے سارے اندھیرے ختم فرما دیندے نے جنی محنت کاروبار وال کرنا ہے نا بیٹا ادھر دیکھ جنی محنت جاب وال کرنا ہے نا جنی محنت کھبے سجے کرنا ہے نا کتے تو اینی محنت نماز دے معاملے اندر کریں تے اللہ تیری زندگی نور و نور کر دے رب بیماری نمازی بندے دی بیماری اندر بھی نور ہے نمازی بندے دی غربت اندر بھی نور ہے نمازی بندے دی تنہائی اندر بھی نور ہے نمازی بندے دی خلوت تے جلوت اندر بھی نور ہے اب بیٹا جدو سجدے ڈکنے نا انجی سمجھیا کر کے اس ٹائم بالکل میں نور دے اندر سجدہ کر رہا انہیں میرے لئی روشنی پیدا کرنی ہے تے میرے لئی قرار پیدا کرنا ہے تے جے کدی پڑھ لئی کدی نہ پڑھی کدی قضا کر لئی کدی ٹائم سر پڑھ لئی جتن تو نماز نال پیار کرے گا نا جان نالوں بھی زیادہ اللہ تبارک و تعالی تیری زندگی نو نور و نور فرما دے گا حضرات ذی وقار میں دسنا ہے چاہنا سورۃ الفاتحہ بھی نور ہے سورۃ البقرہ دی آخری دو آیتاں بھی نور نے سورۃ الکہف دی تلاوت بھی نور ہے قرآن میں
پاک دا ایک ایک حرف بھی نور ہے. یہ سارے ہولی ہولی بولو, وضو بھی اچھی بولو, نماز بھی. بلکہ نبی علیہ السلام نے فرمایا وَالصَّبْرُ ضِيَاءٌ, صبر بھی, صبر ورگا نور بھی کوئی نہیں. ایس عید دی گل ہے, مینوں ایک دوست دس رہے سن کہ عید والے دن نا کسی دا کوئی عزیز فوت ہو گیا, ایڈا بدبخت انسان. اچھا بے صبرا بندہ بھی بڑا بدبخت ہے. ایک تے نقصان کر لیا, دوجا اللہ دے گلے شکوے کر کے ایمان دا بھی نقصان کر لیا, آخرت دا بھی نقصان کر لیا. تے صبر ایڈی وڈی روشنی ہے, صحت نہیں ملی, بندہ پھر بھی کہندا ہے کوئی گل نہیں, اج صبر کراں گا اللہ قیامت نو اجر عطا کرے گا. بیوی فوت ہو گئی ہے, والدہ فوت ہو گئی ہے, بھائی فوت ہو گیا ہے, ٹھڈا لگ گیا, میرا ویکھیو نقصان ہو گیا ہے. آندا کوئی گل نہیں, اس تو وڈا بھی نقصان ہو سکدا سی, او دی مہربانی اونے وڈے نقصان تو بچایا ہے. آ جڑا دکھ آیا ہے اللہ میرے گناہ معاف کرے گا, مینوں اجر دے گا تے کل قیامت نو شاباش دے گا. سمندری دے باسیو میرا جملہ سونے دے پانی نہ لکھیا جے. فرمایا جڑا بندہ اجر دی امید نال صبر کردا رہیا ہوئے گا اللہ قیامت والے دن بغیر حساب تو شاباش عطا کرے گا. اینی اللہ شاباش دے گا کہ تو نمازاں بھی پڑھدا رہیا, رب را بھی کردا رہیا, عقیدہ بھی تیرا ایڈا سونا, علماء نہ جڑیا رہا. اے علماء بھی اس امت دا نور جے, اے مدارس بھی اس امت دا نور جے. جن مدارس کے اندر طلبہ حفظ کرتے ہیں, درس نظامی پڑھتے ہیں, اللہ دا دین پڑھتے ہیں, اے مدارس بھی منار النور جے, نور دے مینارے جے. خیر جڑی گل میں دسنی چاہنا, فرمایا صبر بھی بہت بڑا نور تے روشنی ہے. عید والے دن نا میرے شیخ صاحب دس رہے سن کہ ساڈے نال ہی ہسپتال چوں ایک بندہ نکلیا, او دا نا عزیز فوت ہو گیا. تے استغفر اللہ الیاذ باللہ, میت نو لے کے ہاسپٹل جو باہر نکلدے ہیں جا آسمان وال ویکھ کے پتہ کی آندا ہے, آندا ہے یا اللہ اج عید دا دن سی, تو ساڈے نال چنگی نہیں کیتی. ورے دا دن سی تے تو ساڈے نال چنگی نہیں کیتی. تے او کہندے نے شیخ صاحب ساڈا بھی پیارا فوت ہویا سی, تے میں ویکھیا او مرد دی بجائے او دی بیوی ایڈی شیرنی سی کہ بیوی اپنے خاوند نو صبر دی تلقین کر رہی ہے. اللہ علیو کوئی نہیں, صبر کرو اللہ اجر عطا کرے گا. صبر والی بیوی نور, صبر والا خاوند نور, صبر والے والدین نور. اس ٹائم معاشرے دے اندر جنی بربادی ہے صرف اور صرف اے دی وجہ بے برکتی ہے, جنی بھی بربادی ہے صرف اے دی وجہ بے صبری ہے. صبر دے اندھیرے نے زندگیاں برباد کر کے رکھ دتیاں. جنہ مجمع ہے نا ماشاءاللہ تاحت دے نگاہ ذرا بدنامن کہے اج قبول دی گھڑی, اللہ صبر دا نور عطا کر دے. صبر دا نور, صبر دی روشنی سب نالوں بڑی روشنی. حضرات جی وقار آئیے جڑی ہن میں اگلی گل کرنی چاہنا. میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء نے فرمایا بشر المشائین فی الظلم الی المساجد بنور تامی یوم القیامہ. حدیث سمجھ آئی نا, تے رسمن نہیں دلوں کیا جی سبحان اللہ جی حدیث سمجھ آئی. میرے ٹائم مسیتے جان والے ہو, اور مغرب ٹائم مسیتے جان والے ہو, عشاء ٹائم مسیتے جان والے ہو, فجری مسیتے جان والے ہو, نہیں جے پرواہ کر دے طبیعت ٹھیک نہیں, نہیں جے پرواہ کر دے نیرا بڑا ہے, نہیں جے پرواہ کر دے بجلی ٹر گئی ہے. فرمایا جیڑا مغرب ویلے عشاء ویلے فجر ویلے مسیتاں دا رخ کردا رہا ہوئے گا, کل قیامت والے دن او دے اللہ اگے پچھوں سارے نیرے ختم کر کے او دے اگے پیچھے ہر پاسے نور و نور فرما دے گا. بھائی جان اللہ تعالیٰ نے رانا صاحب نبی پاک نو آکھیا سونےو تسی جڑے مغرب تے عشاء تے فجر ٹائم مسیتے آوندے نا, میں اللہ والوں میرے بندیاں نو تسی بشارت دو. او جدوں میں اس گل تے غور کرنا نا, اللہ سانو بشارتاں دیندا ہے سونے نبی دے ذریعے. رب دی قسم اے سوچ ہی اداسیاں ختم ہو گئیاں.
बशर المشائین فی الظلام الی المساجد بنور دامی یوم القیامہ. اللہ دے گھراں نو آباد رکھیا جے, مدرسیاں نو آباد رکھیا جے, اے فجر والا دیوا بال کے رکھیا جے, عشاء والا دیوا آخری شاہ تک بال کے رکھیا جے, اے مغرب والا دیوا بال کے رکھیا جے, تے مسجد دا رخ کریا جے. میں دعا کرنی ہے, مرضی نہ تسی آمین کہنی ہے. اللہ اللہ زندگی دی آخری مغرب بھی آنے والی ہے, اللہ وہ بھی جماعت نہ پڑھن دی توفیق دیں. آج دا میرا جمعہ تھوڑا انشاءاللہ دعا زیادہ ہے, محبت نہ آمین کہو پاویں آہستہ کو. یا اللہ زندگی دی آخری شاہ بھی باجماعت پڑھن دی توفیق دیں. اللہ زندگی دی آخری فجر بھی باجماعت پڑھن دی توفیق دیں. ساڈے ایک شیخ محترمہ پیچھے جو فوت ہوئے, نماز پڑھ کے سلام پھیر کے بیٹھے نے, تے فرشتے آئے نے تے کہن لگے گھر والےو پاسے ہو جاؤ, ہن لین والے آ گئے نے. فرمایا سورۃ الفاتحہ نو اللہ پاک نے نور بنایا, سورۃ البقرہ دی آخری دو آیتاں نور, سورۃ الکاف نور, اور میرے ویریو وضو نور. میرے ال ویکھ کے بولو نماز. اج دا بیٹا نیرے چ کیوں ہے, فحاشی دے نیرے چ کیوں ہے, سوشل میڈیا دے نیرے چ کیوں ہے, نماز دا ترجمہ نہیں سواندا. جس بندے دی تنہائی اندر سجدے والا نور ہوئے, وہ سوشل میڈیا فیس بک تے جوانی برباد نہیں کر سکتا, وہ زنا دے نیرے چ نہیں پی سکتا. جس بندے دی نماز والا معاملہ کمزور ہے, زندگی دا ہر نیک عمل کمزور ہے. میں دعا کرنا اچھی ساری آمن کہنا, اللہ سانو نیریاں چا نماز والا دیوا روشن کرن دی توفیق عطا فرما. اللہ سانو صبر والا دیوا روشن کرن دی توفیق عطا فرما. تے اللہ سونے سانو بالخصوص زور اثر دے نال مغرب عشاء تے فجر با جماعت پورے. اچھا گل سنو شیخ صاحب, میں اکثر پتا کیا ہونا, جدوں تسی مغرب پڑھن جانا ہے نا, عشاء پڑھن جانا ہے, اگلی نماز کیڑی فجر, ادوں آ حدیث تہاڈیاں نظراں دے سامنے ہونی چاہیے. اے نیرے کوئی نیرے نہیں, انہاں سارے نیریاں نو اللہ نے قیامت والے دن چانن اندر تبدیل کر دینا ہے. ہن دو حدیثاں ہور سن لو. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا, اللہ تبارک و تعالی کچھ لوگاں نو اپنے سجے بنے, رحمان دے سجے بنے نور دے ممبر ہون گے. اللہ پاک انہاں نو نور دے ممبر عطا کرے گا. دو بندے جے, پہلا بندہ فرمایا ان المقسطین علی منابر من نور من یمین الرحمن. نبی پاک نے فرمایا جیڑا بندہ دنیا تے انصاف کردا رہا ہوئے گا, کی کردا رہا ہوئے گا, اے جیڑا ذہن بن گیا نا نو تے ساڈی ہے, پتر تے میرا ہے, او تیرے پتر نے غلطی کیتی ہے, غلط کہہ. اب میں کئی دینداراں نو ویکھیا بیٹی دا صریحاً جرم ہوندا ہے تے پتہ کی آندے نے, مولوی صاحب پھر دھیاں تے نہیں نا جھوٹیاں کیتیاں جاندیاں, جھوٹی دھی نو جھوٹا کہہ, جتھے تیرا دماد سچا دماد نو سچا کہہ. فرمایا جیڑا بندہ ہر معاملے اندر ڈنڈی نہیں ماردا, نہیں ویندا بیٹا ہے, نہیں ویندا بھائی ہے, نہیں پیندا میری برادری دا, ناپ تول کے انصاف کردا ہے. توجہ کریو, اللہ فرماندے نے اپنے سجے بنے جگہ دواں گا تے نور دے ممبراں تے جگہ دواں گا. کیوں کام اوکھا ہے حاجی صاحب, کام اوکھا, بڑے بڑے پکھ مار جاندے نے, لیکن مومن بنو, اس نور دے ممبر تے اپنی نظر رکھ. جیڑا قاضی, جیڑا جج, جیڑا افسر, جیڑا تفتیشی چند ٹکیاں تے رشوت دے تھوڑیاں جیاں پیسیاں تے ظلم کردا ہے, اللہ دی قسم او لوگو دنیا دے نیرے اندر بھی جے, موت دے نیرے اندر بھی جے, قبر دے نیرے اندر بھی جے, تے قیامت دے نیرے اندر بھی جے. تے جیڑا تفسیری تے جیڑا وکیل تے جیڑا جج تے جیڑا باپ تے جیڑا وڈکا وڈیرا میرٹ تے لیا کے فیصلہ کردا, اللہ منابر من نور, اونوں اللہ نور دے ممبر عطا کرے گا. آمین نہ کہہ لیے, اللہ انصاف دی توفیق دیں. او کوئی منہ وٹدا تے وٹ لوے, گزارا ہے, اے ویکینسی نہ ملی پھر گزارا نہیں. اور بھائیو اے ویکینسیاں خالی جے, اے عہدے تے رتبے خالی جے, انصاف والے بنو. ایک اور حدیث سنیا جے, نبی علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا, اللہ کئیاں لوگاں لئی نور دے ممبر رکھے گا. کا دے ممبر؟ نور دے ممبر ہون گے.
وجوہہم نورا. تانوں عربی دا ترجمہ نہیں ہونا لیکن سبحان اللہ تہاڈے دلوں نکلنی ہے. ذرا عربی سنیو. فرمایا کئی سپیشل مہمان قیامت والے دن ایسے ہون گے اللہ پاک انہاں لئی نور دے ممبر رکھے گا. وجوہہم نورا وثیابہم نورا. انہاں دے چہرے بھی نور دے ہون گے, انہاں دے کپڑے بھی نور دے ہون گے. نورو نوری معاملہ ہوئے گا. تے پوچھیا جائے گا یہ کیڑے لوگ نے. اے نہیں کیا جائے گا فلانے دربار تے مجاور بن کے بیٹھے رہ. اے نہیں کیا جائے گا فلاں گدی تے شرک دا چورن بیچ دے رہ. اے نہیں کیا جائے گا جی فلاں لوگ نے فلاں لوگ نے, بلکہ کیا جائے گا اج جنہاں نو نور دے ممبر ملے نے, اج کپڑے بھی نور دے نے, چیڑے بھی نور دے نے. اے او لوگ نے جیڑے آپس اندر ایک دوسرے نال پیار کردے سن تے اللہ فرمان گے میری وجہ تو کردے سن. آپس دے اندر محبتاں کردے سن, دعوتاں کردے سن, کھانے کھلاندے سن. سمندری دے باسیو آخری آیتاں سنو تے جمعہ میرا ختم جے. اللہ دا واسطہ دے کے کہنا اللہ واسطے پیار کرنا سکھو. ٹھٹھا نہ کریا کرو, مذاق نہ کریا کرو, لالچ واسطے پیار نہ کریا کرو. پیار کرو کسے تانوں پتہ ہے بزرگاں دی چٹی داڑھی بھی اللہ دا نور ہے. فرمایا الشیب نور المومن. کڈا خوش نصیب بابا ہے جڑا سجدہ کردا کردا بڈھا ہو گیا ہے, روزے رکھدا رکھدا بڈھا ہو گیا ہے. اے تے چلدا پھردا اللہ دا نور ہے. اینو ہی دبکے مارنا ہے, اے دا ہی خون سکا دیتا ہی تے پتر تیری جوانی نیرے اندر ہے. خیر جیڑی گل میں دسنی چاہنا, فرمایا جڑا اللہ واسطے پیار کردا رہا ہوئے گا, اللہ واسطے کھانا کھلاندا رہا ہوئے گا, اللہ واسطے محبتاں کردا رہا ہوئے گا, کپڑے بھی نور, چہرہ بھی نور, ممبر بھی نور. اگلا ٹکڑا سنیو. فرمایا اینی لہر پیر ہوئے گی, انہاں نو ویکھ کے شہید بھی رشک کرن گے تے انہاں نو ویکھ کے اللہ دے نبی بھی رشک کرن گے. کہن گے رتبہ تے انہاں نو ملیا. آؤ ہن میں تانوں قرآن شریف دیاں دو آیتاں سناواں, ترجمہ کراں. فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتها الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعی بین ایدیہم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. فرمایا خالص توبہ کر لو, شرک تو توبہ کر لو. بیٹا ترجمہ سنی, شرک تو توبہ کر لو, مزاراں دی زندگی تو توبہ کر لو, بدتاں تو توبہ کر لو, زنا تو توبہ کر لو, سود تو توبہ کر لو. توبۃ نصوحا, خالص توبہ کر لو, مڑ کے پھر ادھر گناہاں ول منہ نہ کریا جے. فرمایا ہوئے گا کہ قیامت دا دن ہوئے گا, یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه. اللہ قیامت والے دن نبیاں نو بھی شرمندہ نہیں کرے گا تے نبیاں دے سچے حبداراں نو بھی شرمندہ نہیں کرے گا. قیامت والے دن اللہ دے نبی شرمندے نہیں ہون گے, اللہ دے نیک بندے بھی قیامت والے دن شرمندے نہیں ہون گے. کی ہوئے گا؟ نورہم یسعی بین ایدیہم وبأیمانہم. فرمایا جڑے ایمان والے سچے مومن ہون گے انہاں دا نور انہاں دے اگے بھی ہوئے گا تے انہاں دا نور انہاں دے سجے بھی ہوئے گا. اے او لوگ سن جڑے دنیا تے آ وظیفہ پڑھ دے سن. اے دو وظیفے, ایک میں قرآن چو وظیفہ دین لگا تے ایک بخاری چو دین لگا. پتر جے نہیں نہ پڑھتا تے پھر تو اندھیرے چ کھڑا ہے, پھر تو جگتا ہی مارنیاں نے تے غیبتاں ہی کرنیاں نے, پھر تو ماں باپ نو ذلیل ہی کرنا ہے تے پھر تو حرام ہی کھانا ہے, پھر تو دنیا دے نیریاں چ اپنی زندگی بسر کرنی ہے. فرمایا اے لوگ دنیا تے وظیفہ کیڑا پڑھ دے سن؟ ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. کنا کوکھا وظیفہ ہے. ادھر دیکھو ایسا, ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء. ادا مانا ہے ربنا اتمم لنا نورنا. ادھر دیکھو
یا اللہ ساڈے ایمان والے دیوے دی روشنی اللہ مکمل فرما دے. اللہ ساڈا نور پورا کر کے سانو معاف فرما دے. یہ مانا ہے اللہ غیرت دا نور دے دے. ادھر ویکھو اللہ شرافت دا نور دے دے, سنت دا نور دے دے, حدیث دا نور دے دے, صلہ رحمی دا نور دے دے, تقوی دا نور دے دے, اخلاص دا نور دے دے. ربنا اتمم لنا نورنا واغفر لنا. اللہ نور تے منگ لیا پر گندا بڑا وا, ددکار نہ دئی, جو میرے کول گناہ نے اللہ معاف کر دے تے مینوں نورو نور فرما دے. محبت دیاں گلاں نے. اگر اجازت دیو نا ماشاءاللہ رات نو اٹھ کے جدوں قیام اللیل کر دیو, یا جدوں اشراق دی نماز پڑھ دیو, یا صلاۃ الضحیٰ اوابین پڑھ دیو, یا سنتا نفل تے سارے پڑھ دیو, غیر المغضوب علیہم ولا الضالین آمین. اس تو بعد نا کھلوتے رہو ہاں 15 منٹ, لے جو ہاں قیامت والے دن چ اپنے آپ نو کہ نور اگے بھی ہونا ہے تے اچھی بولو نور سجے بھی ہونا ہے, اگے بھی ہونا ہے تے سجے بھی ہونا ہے. تے اے پھر ذرا ذہن چ پورا نقشہ رکھ کے پڑھو ہاں ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. اے زبان دا نیرا جگتاں جے, زبان دا نیرا جھوٹ جے, زبان دا نیرا بابیو گندیاں گالاں جے, تانوں اللہ دا واسطہ گندیاں گالاں نہ کڈیا کرو. زبان دا نور سچ جے, زبان دا نور ذکر جے. 4 دن ذرا وظیفہ تے تنہائی چ کر کے ویکھنا ربنا اتمم لنا نورنا. اللہ دی قسم جے مینوں نماز اثر دا ڈر نہ ہوئے, میں تانوں دل کڈ کے وکھاواں, میرا دل کردا ہے میں ساری زندگی ایتھے کھلو کے پڑھدا رہواں ربنا اتمم لنا نورنا. نیرے چ ڈب گئے اللہ ساڈا نور مکمل کر دے. اج امت دا نور پورا ہوندا تے اسرائیلی یہودیاں نوں اے جرت نہ ہوندی. اگر اج جرت والا مومنا دا نور پیدا ہوندا تے اللہ دی قسم اسی ٹولیاں اندر تقسیم نہ ہوندے. اللہ معاف کر دے, تو ہر شے تے قادر قدیر ہے. اے نبی علیہ السلام نے فرمایا اے دنیا تے لوگ پڑھ دے رہے ہون گے یا قیامت والے دن وظیفہ پڑھن گے. دعا میں کرنا آمین کہ وہ اللہ سانو دنیا تے بھی تے آخرت والے دن بھی وظیفہ پڑھن دی توفیق عطا فرما. انشاءاللہ پڑھو گے نا, انشاءاللہ یاد کرو گے نا انشاءاللہ. اچھا ایک وظیفہ ہوندا صحیح البخاری اندر. جیڑا بندہ ہوندے نا شیخ صاحب میں ڈپریشن دا مریض ہاں, شیخ جی گھڑی چ توڑا تے گھڑی چ ماشا, عجیب جی زندگی اندر نا کش مکش ہے, نور نہیں, سرور نہیں, روحانی خوشی نہیں. نبی علیہ السلام مسجد جان لگے دعا پڑھ دے یا نماز دے وچ دعا پڑھ دے. اے دعا یاد کر لا, 10 چیزاں نبی پاک منگ دے. کیڑیاں؟ ویسے حدیث تے لمبی ہے لیکن میں تواڈے سامنے صرف بخاری مسلم چ لے کے پڑھن لگا. نبی علیہ الصلوۃ والسلام جدوں بھی مسجد جاندے دعا پڑھ دے, نماز اندر دعا پڑھ دے, تہجد ویلے دعا پڑھ دے. کیڑے؟ اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی سمعی نورا وعن یمینی نورا وعن یساری نورا وفوقی نورا وتحتی نورا وامامی نورا وخلفی نورا وَجَعَلْ لِي نُورًا. رانا صاحب جس نبی پاک دے دل تے کدی گناہ دا خیال تک بھی نہیں آیا, او آندا اللہ دل بھی نور نہ پر, اکھاں بھی نور نہ پر, کن بھی نور نہ پر, سجے نور, کھبے نور, اتے نور, تھلے نور, اگے نور, پیچھے نور. وجعلی نورا, اللہ جتھے پیر پاواں, جتھے بول بولاں, نورو نور فرما دے. اچھا جس نبی علیہ الصلوۃ والسلام کا نور آدم تو لے کے اج تک رب نے کسے نو عطا ہی نہیں کیتا, وہ ہر نماز ویلے رب کو نور منگدا پھردا ہے. تینوں اس نبی دا وظیفہ بھی چیتے کوئی نہیں, تینوں اس نبی دی دعا بھی چیتے کوئی نہیں, تینوں اس نور دا خیال تک بھی کوئی نہیں. بیٹا جس دل چ نور ہوے اس دل چ شہوت تے زنا دے چھٹے نہیں ہوندے. جس اکھ چ نور ہوے نا او پھر حیا سوز فوٹوز نہیں ویندا, اور جس کن چ نور ہوے نا او جڑا بندہ غیبت کرے نا او دی طبیعت پریشان ہو جاندی ہے. او اچھی بولو جدیاں کناں چ نور ہوے غیبت سندا, اچھی بولو گانے سندا. اگے نور ہووے, پیچھے نور ہووے, اتے نور ہووے, تھلے نور ہووے. تے اللہ پاک فرمانے جملہ میں دے چلاں ذرا توجہ رکھیو. جڑا بندہ 4 دن ٹیکیا دعا پڑھدا ہے نا, اللہ فرماندے نے جنت جان تو پہلے
جنت دی خوشبو دی پہلی قسط اسی انہوں دنیا تے عطا فرما دیں. ربنا تمم لنا نورنا واغفر لنا انك على كل شيء قدير. اللهم اجعل في قلبي نورا وفي بصري نورا وفي سمعي نورا وعن يميني نورا وعن يساري نورا وفوقي نورا وتحتي نورا وامامي نورا وخلفي نورا واجعل لي نورا. اے دو وظیفے میں سمندری دے اندر دے چلاں. اے دے بینر بناؤ, سٹیکر لگاؤ, انہاں نو اپنی دیواراں تے لکھو, دکاناں تے لکھو, دلاں تے رکھو, تنہائی اندر پڑھو. ربنا تمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر. ایک قیام اندر پڑھنا ہے تے اللہم اجعل فی قلبی نورا سجدے اندر پڑھنا ہے. اللہ تیری زندگی دے سارے نیرے ختم فرما کے تیری زندگی نو اللہ نور و نور فرما دے گا. اچھا گل سنو, اسی کدی غور ہی نہیں کیتا کہ نور ہے کی ہے. پلاٹ رب کو منگ کے لینا ہے, اولاد رب کو منگ کے لینا ہے, تے کی سمجھنا ہے نور ایمان اللہ پاک نے تینوں چپ کر کے پھڑا دینا ہے. اے نور منگیا کر, نبی پاک منگ دے رہے. سنو سورۃ الحدید دیاں 2 آیتاں تے نماز کھڑی کریے. فرمایا یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم بشراکم الیوم جنات تجری من تحتہا الانہار خالدین فیہا. فرمایا یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم ایمانہم. مینوں تے انج لگدا جے میں قیامت والا دن آ گیا تے اسی اوتھے ٹر گئے ہاں. فرمایا تسی ویکھو گے ایمان والے مرداں نو, ویکھو گے ایمان والیاں عورتاں نو, بڑے بڑے کٹھن مرحلے زندگی چاہے پر انہاں دا ایمان نہیں ڈولیا. انہاں نے شرک نو منہ نہیں ماریا, انہاں نے حرام نو منہ نہیں ماریا, اور نہ آکھیا رب دے وعدے سچے نے. فرمایا یوم تری المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم وبایمانہم. اللہ فرماندے نے ایمان والے بندے تے ایمان والیاں عورتاں انہاں دے اگے بھی نور ہوئے گا, انہاں دے سجے بھی نور ہوئے گا. تے فرشتے پتہ کی کہن گے, بشراکم الیوم, اج دے دن تواڈے لئی بشارتاں ہی بشارت. اے انتظار اندر ہی زندگی بسر کر. ہاں ادھر ویکھ بیٹا, کنا جینا ہی 60 سال 80 سال صدیاں جی نہیں کہ گناہاں نال اتنا پیار کرنا, حرام نال اتنا پیار کرنا, ظلم نال پیار کرنا. تینوں کسی مولوی مسئلہ نہیں دسیا کہ الظلم ظلمات یوم القیامہ. فرمایا جیڑا بندہ دنیا تے ظلم کرتا رہا ہوئے گا, کل قیامت والے دن اندھیریاں دی اندر گٹو ڈٹا ٹوپ اندھیریاں دی دلدل دی اندر ہوئے گا. اچھی بولو, بیوی تے ظلم کرنا. ادھے بھی نہیں بولے. بیوی تے ظلم کرنا, سارے بولو ہاں. بیوی تے ظلم کرنا, ماں تے ظلم کرنا, ملازم تے ظلم کرنا, اپاؤ بلی تے بھی نہیں ظلم کرنا. ظلم بلی تے ہویا تے مسلم نے پکار پکار کے سمندری اندر پیغام کر لیا ہے. ساری زندگی دیاں نیکیاں رب نے برباد کر کے ایک بلی تے ظلم کرنے والی عورت نو اللہ پاک نے جہنم دا بالن بنا دیتا ہے. کدی کدی قبرستان جایا کرو. رانا صاحب نبی علیہ السلام دی حدیث ہے کہ قبراں نیرے نہ بھریاں ہوندیاں نے. ان القبور مملوءۃ بظلم. ماں سٹ آئے ہیں, باپ سٹ آئے ہیں, بھرا سٹ آئے ہیں, کدی قبر تے بھی گیا ہے. تینوں نہیں پتا گاہے گاہے قبرستان جانا سنت بھی ہے تے نبی علیہ السلام دا حکم بھی ہے. فرمایا قبرستان جا کے پیارے واسطے دعا کریا کرو. تسی اپنے پیارے دی قبر تے جا کے او دے واسطے دعا کر دیو, اللہ او دی قبر نو نور و نور فرما دیندا ہے. تو عید پرستہ جا کے قبر تے کہنا اللہ میرے ابے نو معاف کر دے, میری بھین نو معاف کر دے, میری بیوی نو معاف کر دے, میرے بیٹے نو معاف. ہن تے لوگاں کو اتنا بھی نہیں ٹائم رہ گیا کہ قبرستان ہی ٹر جان. گل سنو, جو نال لے کے جانا جی آپ ہی لے کے جانا جی, کوئی نہیں جے پھیرا پاندا. تے فرمایا بشارتاں مل گئیاں جنت دیاں, ذالک هو الفوز العظیم. فرمایا جے دے اگے بھی نور ہے سجے بھی نور ہے, جنت دیاں بشارتاں تے سلوٹ نے. فرمایا آ ہے اصل کامیابی. بنگلے کامیابی نہیں, کوٹھیاں کامیابی نہیں, دنیا دے بزنس دے عہدے کامیابی نہیں. اگلی ہے سنیو,
فرمایا یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا فضرب بینہم بسور لہ باب باطنہ فیہ الرحمہ وظاہرہ من قبلہ العذاب. منافق لوگ جڑے ہون گے آئے ہائے دو نمبریاں کرن والے انہاں نوں بھی نور تے ملے گا پر ہوڑی ہوڑی انہاں دا نور بجھ جائے گا. آ پتر کسے نہ منافقت نہ کری، پتر منافقت نہ کری رشتہ داری اندر، منافقت نہ کری دین دے معاملے اندر. منافقت دنیا تے بھی برباد نہیں تے آخرت نال بھی برباد نہیں. فرمایا منافقاں دا نور بجھ جائے گا تے مومناں نوں کہن گے ساڈے ول ویکھو تھوڑا جہا سانوں نور دے دیو تے مومن کہن گے قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا. ایتھوں اسی نور نہیں دینا، جاؤ دنیا تو جا کے نور لے کے آؤ. اچھی بولو. مومن کہن گے قیامت والے دن نور نہیں لبدا، نور دنیا تو لبدا، اوتھوں اکٹھا کر کے لیاؤ. محبت نہ آمین کیو. اللہ اخلاص دا نور دے دے. تسی مینوں پوچھو نا شیخ صاحب اس ٹائم سب نالوں نایاب چیز کیڑی ہے؟ سب نالوں نایاب چیز اخلاص ہے. یاری پیسے دی، یاری عہدے دی، یاری ٹکیاں دی. جہد کو کوئی ٹکا ہے، کوئی لالچ ہے، کوئی عہدہ راڑا مگاندا پھردا ہے تے جڑا نیک متقی صالح بندہ ہے اس کو مفاد کوئی نہیں. میں بڑے بڑے دین دے ٹھیکیداراں نوں ویکھیا چج نال سلام ہی نہیں لیندے. اللہ واسطے حیا کرنا سکھو. دنیا داراں دے اگے ٹوپیاں ڈگدیاں نے تے جڑے مدرسے دے طالب علم، مدرسے دے منتظم، مدرسے دے قاری صاحب، مسجد دے امام صاحب ہر ویلے رب دے دین دا، جہاد دا، اسلام دا کام کرنے والے اے دے نال سیدھے منہ نوں سلام لین لئی بھی تیار نہیں. اتنا اخلاص ہے ساڈے اندر. حضرات عزیز وقار آخری گل صحیح مسلم دی حدیث سن لو. بڑی معذرت گل ختم ہو گئی. صحیح مسلم دی تانوں ایک حدیث سنانا. نبی علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن لوگ جنہ بتاں نوں جنہ لوگاں نوں پوجدے ہون گے نا تہاڈا سینہ ٹھر جانا. ذرا دھیان میرے وال کریو. اینڈ میں بڑا سونا کر لگا حدیث پڑھ کے. انہاں بتاں نہ بلائے جان گے، انہاں بابیاں ملنگاں نہ بلائے جان گے جڑے شرک کرواندے رہے تے مومن کھڑے ہون گے. اللہ کہن گے کیڑی شے دا انتظار کردے ہو پے؟ وہ کہن گے ننظر ربنا. اللہ نو کہن گے اللہ اسی اپنے رب دا انتظار کر رہے ہیں. تے نبی علیہ السلام نے فرمایا قرآن تو بعد بخاری تو بعد مسلم. نبی علیہ السلام نے فرمایا اللہ پھر کو کہن گے انا ربکم. سارے بولو اللہ کی کہے گا آنا. او کڈی کو مشکل عربی ہے، بولو آنا ربکم، میں تہاڈا رب ہاں. تے پھر مومن ہمت کر کے کہن گے ننظر الیک. بڑیاں جدائیاں تے اداسیاں ویکھ لیاں نے، جے ساڈا رب ہے تے اج اسی تینوں ویکھنا چاہنے ہاں. بن ویکھیاں سجدے کردے رہ، بن ویکھیاں تن من دھن مال سارا کچھ لٹاندے رہ، بن ویکھیاں تیری رضا لئی پتر مدرسیاں دے حوالے کر دیتے. لوگ دنیا کردے سن. یا اللہ تیرے پیار سے سب کچھ لٹایا ہے تے جے ساڈا رب ہے تے اسی ویکھنا چاہنے ہاں. آئے ہائے آئے ہائے. مسلم دے لفظ سنیو. فرمایا فیتجلی لہم یضحک. مسکراندیاں رب اپنے بندیاں دے سامنے ظاہر ہو جائے گا. او دا نور تے او دی رضا ملدی، او دا نور تے او دی رضا ملدی، او دی رحمت جے بے پناہ ملدی. او دا نور تے او دی رضا ملدی، او دی رحمت جے بے پناہ ملدی. کیا لذتاں نے او دے مسکران دیا، واہ واہ شانہ نے رب دے قرآن دیاں. یوم تر المؤمنین والمؤمنات یسعی نورہم بین ایدیہم و بایمانہم بشراکم اليوم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ذالک هو الفوز العظیم. فرمایا اللہ پاک دیدار کران گے، پھر اللہ اپنی شان دے مطابق اگے فینطلق بہم ویتبعونہ. اللہ تعالیٰ اگے ہون گے تے اللہ دے مومن بندے اپنے رب دے پیچھے ہون گے.
رانا صاحب اللہ اپنے مومن بندیاں نو پھر نور دے گا, منافقاں نو بھی دے گا, شروع تے مومناں نو بھی دے گا. جدوں پل صراط لنگن گے نا منافق ٹھاں کر کے تھلے, تے جس بندے دا اندر دنیا تے جنہ پاک ہوئے گا, جنہ مخلص انسان ہوئے گا, جنہ بامل انسان ہوئے گا, اُنہ تیز نور ملے گا. تے فرمایا انج پل صراط کا پار کر کے جنت جائے گا جویں بجلی دی رفتار ہویا کر دیے. تے فرمایا او دا چہرہ انج چمک رہا ہوئے گا. ہن کیا جی سبحان اللہ, ذرا محبت نال گل سنیو, تہاڈی گل کر لگا. تے فرمایا جدوں پل صراط کراس کر کے جنت داخل ہون گے نا سمندری والے توحید پرست, انہاں دے چہریاں تے انج نور ہوئے گا جویں 14ویں رات دا چن ہویا کردا ہے. اچھا او دے چہرے تے نور ہوئے گا نا جیڑا ٹھڈوں پلیت ہوئے گا دنیا تے, اے فتویٰ تسی دینا ہے. جیڑا اندر شرارتاں نہ بھریا ہے, غیبتاں نہ بھریا ہے, انہیں گندی مکھی ہار جدوں بہنا گند تے ہی بہنا. اوے لوگاں دیاں مسکراہٹاں نہ چھینو. اوے تسی اگے تعداد اندر بڑے تھوڑے ہو, چھاتیاں چوڑیاں کرو, جگر وڈے کرو. توحید پرست کی تعداد اندر بڑے تھوڑے نے. محبتاں ونڈنیاں سکھو, سینے نال لانا سکھو. فرمایا انہاں مومناں دے چہرے 14ویں رات دے چند دی طرح چمک رہے ہون گے. پھر جڑا ٹولا جائے گا ستاریاں دی طرح چمک رہے ہون گے. اور کئیاں نو پھر اللہ پاک جہنم چوں کڈ کے جنت دا داخلہ عطا کرے گا. انہاں تے جنت چ بارش ہوئے گی, جتھوں جتھوں وجود انہاں دا جلیا ہوئے گا, سارا جلیا پن ختم کر کے اللہ تبارک و تعالی کئی گنا جنتاں برکتاں بہاراں عطا کر دین گے. بس میرا نا دل کردا سی اللہ دی رحمت دے نال کہ تانوں اڈا موضوع سناواں, نور کی تلاش. نور ہے کی ہے, نور اندے کنوں نے, اللہ نور السماوات والارض تو گل شروع کر کے جنیاں نور والیاں آیتاں نے انشاءاللہ تانوں ساریاں سنا دتیاں نے, جنیاں نور والیاں حدیثاں نے تانوں ساریاں سنا دتیاں نے. میں دعا کر دینا اللہ زندگی نور نہ بھر دے. سارے نہیں بولے اللہ سانو سورہ بقرہ دیاں آخری دو آیتاں دا پیار نصیب کر دے. ایک بندہ ٹیلی فون آیا, آندا شیخ صاحب میں 3 سال تو دعا کر رہا, کدی شیخ صاحب سمندری بھی جمعہ پڑھاؤ گے. ہمیں شیخ صاحب کوئی سپیشل جی اج وظیفہ بیان کرنا ہے. وہی میرے سر تے قرآن رکھ لو, میں تمہیں سچی گل دس لگا. میرے کو سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں تے جڑی بخاری دا میں وظیفہ دسیا نا, اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا, اے دے نال سپیشل وظیفہ ہے ہی کوئی نہیں. اللہ سانو اے دوویں وظیفے پڑھن دی توفیق عطا فرما. اللہ پاک دے حضور میں دعا کرنا اللہ شرک دے اندھیریاں چوں کڈ کے سانو توحید دا نور عطا فرما, بدعت دے اندھیریاں چوں کڈ کے سنت دا نور عطا فرما, حرام دے نیریاں چوں کڈ کے, اور رزق حلال بھی اللہ دا بہت بڑا نور ہے. اللہ پاک سانو رزق حلال دا نور نصیب فرما. ساتھی نے لکھیا مرگی کے مریض کے لیے کوئی وظیفہ بتا دے. مرگی دا جڑا مریض ہے نا انہوں سورہ فاتحہ پڑھ کے نا بار بار 7 واری بے شک پڑھ لو, زمزم تے دم کر کے زمزم دے چھٹے پاؤ, او پانی انہوں پلاؤ, تے دن دے اندر کم از کم 3-4 واری 7 واری فاتحہ پڑھ کے انہوں انشاءاللہ دم کرو. باقی کسی اچھے عالم دے کولو رکیا کراؤ, اللہ انشاءاللہ شفا عطا کرے گا. سینے ایک واری ٹھنڈ پا دیو, اللہ اسی بد اخلاقی دے نیرے چ ڈبے ہیں, اللہ اخلاق دا چانن عطا فرما دے, اخلاق دا نور عطا فرما دے. اللہ مفاد دے نیریاں چ ڈبے ہیں, اللہ اخلاص دا نور نصیب فرما دے. سورہ فاتحہ دیا نور نصیب فرما دے, سورہ کہف دا نور نصیب فرما دے. تے صبر بھی بڑا وڈا نور ہے. ادھر ویکھ, سیلری تیرے مزاج دے مطابق نہیں, صبر کر. پتر نہیں ملیا, صبر کر. یہو جی شابش ملے گی جیدا تو تصور ہی نہیں کر سکتا. انصاف کرنا ہے اور اللہ واسطے پیار کرنا ہے, پھر معاملہ نورو نور ہوئے گا. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے, اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے, پتر تو ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکلا مال ٹرنا, نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے, اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا مسافرہ کی جھگڑا, اچھی بولی نہ تو رہنا. قبر چگے ہی بڑا نیرا, نال زنا دا نیرا بھی لے چلنا, نال سود دا نیرا بھی لے چلنا, بانڈا نمبراں دی کمائی دا نیرا بھی لے چلنا, حرام دا نیرا بھی لے چلنا, ظلم دا نیرا بھی لے چلنا, گالاں دا نیرا بھی لے چلنا. تینوں نہیں پتا کہ گالاں دا نیرا بڑا خطرناک نیرا ہے. ربنا اتمم لنا
نورنا واغفر لنا انك على كل شيء اللهم اجعل في قلبي نورا وفي بصري نورا وفي سمعي نورا وعن يميني نورا وعن يساري نورا وفوقي نورا وتحتي نورا وامامي نورا وخلفي نورا واجعل لي نورا. اللہ رانا صاحب تو ہائی صاحب تو لے کے او آخر تک جن مرد و خواتین نے اللہ کتے ترس دینا ٹر جان, اللہ انہوں نے زندگی کم از کم کو 2-3 باری بیت اللہ دے حج نصیب فرما. اللہ حج قریب آ رہا ہے, دل دی کیفیت تو جاننا ہے, سانو نہیں پتا کیویں جانا ہے. اے اللہ تسی سیانے ہو, تانوں ہی پتا کیویں کھڑنا ہے, سانو اینا پتا ہی جانا ہے. اوہ اچھی بولو, سانو اینا پتا اسی تے کھڑنا مالکا تسی ہیں. اللہ اپنی رحمت دے نال سانو اس سال دا حج نصیب فرما, اس سال دے عمرے نصیب فرما. اللہ سانو مکے مدینے دا راہی بنا. ساڑے بڑے پیارے بھائی گرامی قدر احسان اللہ صاحب رانا صاحب دے جڑے بیٹے نے, میرے بڑے پیارے دوست نے, چھوٹے بھائی نے, انہاں دی والدہ ماجدہ لی دعا کرو اللہ ان دی قبر نور نہ منور فرمائے. اور جن کو والدہ نہیں اللہ دی والدہ دی قبر نور نہ منور فرمائے. ماشاءاللہ دارا شہر تو تھوڑا جہا ہٹ کے وے, پھر بھی تسی بڑی کثرت اور محبت نہ آئے ہو. اللہ تعالیٰ ایک ایک قدم دے بدلے جزائے خیر نصیب فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. اللہ انہاں دی بخشش فرمائے. ایک سارے ساتھی دعا کر دیو اللہ سانو کسی دا محتاج نہ کرے. بیٹا میں ایک نصیحت جاندہ جاندہ کراں گا, ادھر ویکھی, پیسے تے مان نہیں کرنا پتر, جوانی تے مان نہیں کرنا, سر سٹ کے رکھی, نظراں چکا کے رکھی, ٹھڈا لگن لگیاں دیر نہیں لگدی, اللہ دی پکڑان لگیاں دیر نہیں لگدی. پتر جے پیسے جوانی زور دے بل بوتے تے بدتمیز ہو گیا نا, بے ادب ہو گیا, بد لحاظ ہو گیا تے تیرا چاکا ماں باپ اگے کھل گیا تے پتر بڑی نیرے دی زندگی ہو. اے ٹکے نیرا نہیں, وہ جوانی بھی نیرا ہی جس جوانی چ ادب نہ ہوئے, جس جوانی چ وڈیاں دا حیا نہ ہوئے. بس میرا بیٹا با ادب بنو, رزق حلال کھاؤ. اللہ پاک دے حضور دعا ہے اللہ ایدہ خطبہ ساڑھے سارے لئے صدقہ جاریہ بنا. انشاءاللہ مغرب تو بعد یوٹیوب تے میرا چینل ہے عبد المنان راسخ, او دے تے انشاءاللہ خطبہ اپلوڈ ہوئے گا. اے بار بار سنو, میں تو انہوں پوری زندگی دا نصاب دے دیتا ہے, اینا چیزاں تے ورک کرو تے نور چ زندگی بسر کرو. اللہ انشاءاللہ بڑیاں برکتاں عطا فرمائے.